في شيء إلا شانه وما كان الحياء في شيء إلا زانه. نبی پاک نے فرمایا جس چیز دے اندر حیا آ جائے حیا انہوں خوبصورت بنا دیتا ہے، تے جتے فحاشی آ جائے اللہ اس چیز نو تباہ کر دیتا ہے. فحاشی نام تباہی دا، بے حیائی نام تباہی دا. جڑا بندہ جڑا معاشرہ جڑی قوم فحاشی دے اندر بے حیائی دے اندر مبتلا ہو جائے اللہ پاک اس قوم تے بڑیاں بڑیاں بیماریاں مسلط کر دیتے ہیں، بڑے بڑے ہلاک کرنے والے امراض اللہ پاک مسلط کر دیتے ہیں. سننا تے اندر بے حیا معاشرے دے اتے اللہ وبائی بیماریاں مسلط کر دیتے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لم تظہر الفاحشۃ فی قوم قط حتی یعلنوا بہا الا فشا فیہم الاوجاع التی لم تکن مزد فی اسلافہم الذین مضوا. امام کائنات نے فرمایا جدوں کوئی قوم کوئی معاشرہ اعلانیہ طور تے فحاشی دے اندر بے حیائی دے اندر مبتلا ہو جائے اللہ پاک اس قوم دے اندر اس معاشرے دے ایسیاں بیماریاں مسلط کر دیتے ہیں جنہ بیماریاں دا انہاں دے وڈیاں نے کدی نام ہی نہیں سی سنیا. کئی ایسیاں بیماریاں ہون ہے کہ نہیں کہ 40-50 سال پہلوں جنہاں دے نام دا بھی پتہ نہیں سی. کیوں جی 40-50 سال پہلوں جنہاں بیماریاں دے نام دا بھی پتہ نہیں سی. شوگر کیوں جی ایسا جو چھوٹے چھوٹے ہوتے تو کہیں سنی نہیں شوگر بلڈ پریشر ہیپاٹائٹس سنیا نہیں کدی نا. وڈیاں نے کی میرا خیال تسی جڑے تے بزرگ بیٹھے ہو تساں نے سی نام سنے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس قوم دے اندر فحاشی عام ہو جائے اللہ پاک تے ایو جیاں بیماریاں مسلط کر دیندے نے کہ جنہ بیماری